سیدنا حضرت فاروق اعظم آپ نے جنے پہ ارادہ کیتا مسلمانوں دے نبی دا سر لے کے آنے آپ جنے پہ تلوار لے کے میرے آقا دے حجرے بل جا رہے نے اگو صحابی رسول مل پہ حضرت نعیم آپ دے نال ملاقات ہو گئی حضرت نعیم کہنے لگے عمر کدھر پہ جانے عمر کدھر پہ جانے آکیا میں تینوں کیوں دسا آج میں جدو واپس آوانگا پھر سارے انہوں پتہ لگے گا عمر آج کدھر پہ جانے ادھر عمر تلوار لے کے چلے ادھر میرے آقا نے ہاتھ اٹھا لے عرض کی تھی مولا اے دو ہی عمر نے ایک عمر بن خطاب ایک عمر بن حشام ایک ابو جہل دا نام ہی عمر عرض کی تھی یا اللہ اے دو ہی عمر نے دعا دی تلوار دی بڑی چمکے اینا دا کفار تے بڑا دب ہے یا اللہ اینا دعا دے بچوں ایک مینو دے دے او دے نال اسلام نو عزت عطا فرما یا لے دونے نہ دعا دے اندروں ایک مینو دے دے او دے نال اسلام نو عزت عطا فرما دے سیدنا فاروق اعظم آپ فرمان لگے گل سن نعیم جو چپ نہیں کردہ تو سن لے میں تلوار لے کے مسلمانہ دے نبی دا سر لین پہ آ جانا میں سر اتارن جا رہا معاذ اللہ سر قلم کرن جا رہا جناب حضرت نعیم کہن لگے آپ فرمان لگے گل سن عمر اے کڑی تیری بہادری ہے اوہ دی تے ماں بھی کوئی نہیں او دا تے ابا بھی کوئی نہیں او دے تے چند ساتھی نے او دی جا کے گردن اتارے گا جڑا بڑی بہادری کرے گا آکیا پرائیوں جا آج میں گردن اتار کے ہونی ہے حضرت نعیم نو تکا ماریا اگے چل پے تھوڑا جی آگے گئے پیچھو حضرت نعیم نے آواز ماری آکیا عمر کل سن کہ چپ نہیں کردہ او دے وال باتو جاوی پہلے اپنے گرد جا تیری بہن تے تیرا بہنوئی تو میں یوں سے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے